نظری آوے کنڈ دیتی جد یارا اور لے سجنا اساں تور نبائی تے جان تیرے نا لائی تے جے تو راضی ہو جاویں تے اے مل گئی کل خدائی نوجوانوں سیدہ آمینہ رو کے فرمان لگے ہمیں عبداللہ کدھروں آ جاؤ وے عبداللہ میں تے حلے تینوں رج کے ویکھی آئی کوئی نہیں حضرات سیدہ آمینہ دن بھی روندیاں رات بھی روندیاں نے سیدہ آمینہ فرماندیاں ایک رات روندیاں میری آنکھ لگ گئی میں ویکھیا خواب چے بڑا سونا جہاں بابا آ گیا تے بابا پوچھ دا آمینہ دیئے رونی کیوں ہے سیدہ آمینہ فرمان لگیاں بابا میرا عبداللہ بھی چھڑ گیا آئی بابا میرا عبداللہ منو چھڑ کے تر گیا آئی بابا کہن لگا آمینہ روینا میں تینوں مبارک دینا آواؤ سیدہ آمینہ فرمان لگیاں بابا میرے سر دا سائیں تر گیا آئے تو منو قادیاں مبارکہ پیا دینا آئے بابا کہن لگا آمینہ مبارکیوں بے نبیان دے امام دی ماں بنن والی الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الذین یتبعون الرسول النبی الامی الذی صدق اللہ العظیم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلو علیہ وسلموا تسلیما باواز بلند پڑھیے الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ الصلاۃ والسلام علیک یا سیدی یا نبی اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا رحمت للعالمین مصطفیٰ آئے دہائیاں پہ گیاں مصطفیٰ آئے دہائیاں پہ گیاں مصطفیٰ آئے دہائیاں پہ گیاں رب اگے سجدے خدایاں پہ گیاں اور تو جنا دی
تو جنا دی گٹھڑی چک کے تر پیوں حق دی راتیں پھیرو مائیاں پہ گیاں حق دی راتیں پھیرو مائیاں پہ گیاں اور آمینہ دا آمینہ دا چن عظمت چر گیا جھوٹ تے سج وچ جدائیاں پہ گیاں جھوٹ تے سچ وچ جدائیاں پہ گیاں مصطفیٰ آئے دہائیاں پہ گیاں رب اگے سجدے خدائیاں پہ گیاں اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا حضور شافعی روز جدا احمد مجتبی جناب حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وبارک وسلم دی پاک ذات بارگاہ دیوتے ہدیہ درود و سلام دے پھول نچھاور کرنے تو بعد نہایت واجب الاحترام بزرگوں دوستوں ساتھیوں السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ اللہ تعالیٰ دا کروڑ ہا شکر ہے جس مالک و مولا نے سانو سب نو زندگی دے اندر آئیدہ ببرکت دن اور بڑا ببرکت مہینہ نصیب فرمایا دو اللہ تعالیٰ آئیدہ اس ببرکت دن دا صدقہ اللہ تعالیٰ ساڑھے سب دے سگیرہ کبیرہ گناہ معاف فرمائے ماہ ربیع النور شریف ماہ ربیع الاول شریف دے مہینے دی آمد ہو چکی ہے بڑیاں سعادتاں والا اور بڑیاں برکتاں والا مہینہ کہ جس مہینے دے اندر اللہ تعالیٰ نے کریم آقا صلی اللہ علیہ وسلم نو اس ظاہری دنیا جو تے بھیجیا اس مہینے دا نام ہے ربیع الاول شریف عربی دے وچ ربی نو کہندے نے بہار ربی دا مطلب ہے بہار کے یعنی عربی دی زبان دے وچ اس لفظ دا مطلب ہے بہار کہ یعنی جدو ربیع الاول شریف دا مہینہ آ جاندہ ہے پھر سنیاں دے تے مسلمانہ دے دل باغ باغ ہو جاندے نے پھر سانو ہر پاسے بہاراں تے ہر پاسے برکتاں نظر آن لگ پندیاں نے کیونکہ اس مہینے دی آمد ہو چکی کہ جڑا بہار والا مہینہ ہے جڑا سعادتاں والا مہینہ ہے کہ جس مہینے اللہ نے سارے نبیان دے امام نے اس دنیا چ بھیجیا پچھلے جمعہ المبارک تو اسی آغاز کیتا سرکار صلی اللہ علیہ وسلم دے والدین کریمین دی شان تو انشاءاللہ العزیز پچھلے جمعہ المبارک تے جتھے اسی اپنے موضوع نو اختتام کیتا اتھو لے کے اگے چلا گئے قرآن مجید برخان رشید دی بڑی معروف آیت کریمہ دا کچھ حصہ آپ احباب دے سامنے تلاوت کرنے دا شرف حاصل کیتا رب تعالیٰ نے فرمایا الذین یتبعون الرسول النبی الامی الذی اللہ نے فرمایا او رسول تشریف لے کے آیا کہ جڑا امی رسول ہے بعد لوگاں معاذ اللہ ایدہ ترجمہ کیتا کہ انہاں لکھیا کہ امی کہندے نے ان پڑھن لیکن یاد رکھیا جے ان پڑھنوں نہیں کہندے امی انہوں کہندے نے کہ جڑا آپ تے نہیں پڑھن آیا بلکہ لوگاں نو پڑھان واسطے آیا آپ نہیں پڑھیا آیا لیکن لوگاں نو پڑھان واسطے آیا ہے لیکن مفتی احمد یار خان نیمی گجراتی رحمت اللہ علیہ آپ فرماندے نے امی وچوں نکلیا ہے دا میں نے ماں اللہ نے فرمایا دنیا والیو اے او رسول آیا کہ جڑا ماں والا رسول ہے جڑا ماں والا رسول ہے
عرض کیتی یا اللہ ساری دنیا ماما والی ہے، یا اللہ جننے تیرے نبی آئے سارے ماما والے نے، جنی آدم علیہ السلام تو لے کے ہون تک جتنی امت آئی ساری ماما والی ہے، ہر ایک دی ماں ہے وے، ایک او بھی نبی ہے جدا باپ کوئی نہیں پر او دی بھی ماں ہے وے حضرت عیسیٰ علیہ السلام۔ عرض کیتی یا اللہ سارے نبی ماما والے نے، پر جدو تیرے یار دی واری آئی تو یا اللہ کیوں اس طرح کہہ رہی ہیں کہ او رسول آیا کہ جرا ماں والا رسول ہے، او رسول آیا جرا ماں والا رسول ہے۔ اللہ نے پھر تینوں تو میں نو گل سمجھائی کہ میں کیوں کہہ رہی ہاں او رسول تشریف لے کے آیا جرا ماں والا رسول ہے، ماں والا رسول ہے۔ او سنیے قرآن اور سنیے کریم آقا صلی اللہ علیہ وسلم دے والدین کریمین دی شان، ایک بڑی ذرا محبت نہ مل کے آکو سبحان اللہ۔ او بندہ سبحان اللہ کہے کہ جیدے سینے چے اے لفظ سن کے ٹھنڈ پئی ہے کہ میلاد النبی دا مہینہ تشریف لے کے آ گیا ہے۔ ماشاءاللہ ہون اس مہینے دا برکت والے مہینے دا آغاز ہو گیا ہے، اسی ہون گج وج کے نالے کریم آقا صلی اللہ علیہ وسلم دا ذکر خیر کرنا ہے تے نالے سرکار دا ذکر خیر سننا ہے۔ او ایک بڑی ذرا برکت واسطے سبحان اللہ آکھو، پھر سرکار صلی اللہ علیہ وسلم دے والدین دی شان سناواں۔ نوجوانوں اللہ کریم نے قرآن مجید سے فرمایا الذین یتبعون الرسول النبی الامی الذی، اللہ کریم نے فرمایا او نبی ہے جرا امی نبی ہے، او نبی ہے جرا امی نبی ہے۔ عرض کی اللہ سارے نبی امی نبی نے، کیونکہ مفتی احمد یار خانمی گجراتی رحمت اللہ علیہ فرما دینے فرما دینے امی ام وچوں نکلے آئے، ام دا میں نہ ماں ہے۔ اللہ نے فرمایا او نبی تشریف لے کے آیا جرا ماں والا نبی ہے۔ عرض کی اللہ سارے نبی ماما والے نے، یا اللہ جننے بھی تیرے نبی دنیا تے تشریف لے کے سارے ماما والے نے، ایک نبی او بھی ہے جدا باپ کوئی نہیں او دی بھی ماں ہے وے حضرت عیسیٰ علیہ السلام۔ عرض کیتی یا اللہ سارے نبی ماما والے نبی نے، پر جدو اللہ دے اپنے یار دی واری آئی اللہ نے فرمایا ماں والا نبی ہے، ماں والا نبی ہے۔ عرض کیتی یا اللہ اس طرح کیوں کہہ رہے ہیں؟ اللہ نے فرمایا میں آن والی امت نو دسنا چاہنا ماں جی میں محمد ورگا نبیاں بیچ نبی کوئی نہیں، ایمیں آمنہ ورگی دنیا بیچ ماں کوئی نہیں۔ اللہ نے فرمایا میں دنیا والیاں نو دسنا چاہنا کہ جی میں نبیاں بیچ میرے نبی ورگا نبی کوئی نہیں نا، ایمیں او سونے دی ماں آمنہ ورگی دنیا بیچ ماں کوئی نہیں، ایمیں دی دنیا بیچ ماں دوسری کوئی نہیں۔ تے اس آواز سے میں پڑھیا کرنا کہ تیبہ جی چھاں کوئی نہیں، تیبہ جی چھاں کوئی نہیں، میرے آقا دی ماں ورگی دو جگے اتے ماں کوئی نہیں، میرے آقا دی ماں ورگی دو جگے اتے ماں کوئی نہیں۔ آج کسے دا پتر حافظ قرآن بن جائے لوکی گلی گلی مٹھیاں جا کے ونڈ دینے کہ میرے پتر نے اللہ دا قرآن حفظ کر لے آئے، کیونکہ میرے نبی دی حدیث مبارک آئے کہ سرکار نے فرمایا قیامت والے دن اللہ حافظ قرآن دے ماں باپ تے نور دے ماں باپ دے سر تے نور دا تاج پہنائے گا تے نبی آکھن گے یا اللہ اے کرے نبی نے، اللہ آکھے گا نبی نہیں حافظ قرآن دے ماں باپ نے، حافظ قرآن دے ماں باپ نے سچی دسیا جے حافظ قرآن دے ماں باپ دی نشان ہے، اس آمنہ تے عبداللہ دی کنی کو شان ہوئے گی جنہ دا پتر حافظ قرآن بھی ہے صاحب قرآن بھی ہے، اور جنہ دا پتر قرآن حفظ کرے سرکار نے فرمایا کہ قیامت والے دن اللہ سر تے نور دا تاج پہنائے گا، وہ جیڑا قرآن حفظ کرے اونا ماپیاں دی انی شان ہے اس بچے دے ماں باپ دی، تے سچی دسو اس ماں باپ دی کی شان ہوئے گی کہ جنہ دے پتر دے اتے اللہ دا قرآن نازل ہویا ہے، جنہ دے پتر دے سینے دے اتے اللہ دا قرآن نازل ہویا ہے۔
اج اس ماں باپ دی اسی شان سنان لگا میں تانوں اج اس ماں باپ دا اسی ذکر کرن لگے ہاں کہ جنہ دا ذکر کرنا الحمدللہ ساڈی نجات دا سامان ہے اج ایتھے کسے دے سامنے چاچو جی پہلوان صاحب بیٹھے نے ملک صاحب ہے سارے تشریف فرما نے اگر میں تہاڈے سامنے کسے دی ماں دی یا کسے دے باپ دی تعریف کراں تو یقیناً دل باغ باغ ہو جائے گا کہ انہیں میری امی دی گل سنائی ہے انہیں میرے ابو نو یاد کیتا ہے انہیں بڑے اچھے لفظاں نہ یاد کیتا ہے تے سچی دسیا جے اگر اسی سونے دے ماں باپ دا ذکر کران گے تے مدینہ طیبہ تے سونا کنا کو ساڈے اوتے راضی ہوندا ہوے گا کہ میرے امتی میرے غلام بیٹھ کے میرے ماں باپ دا ذکر کر رہے نے میری ماں آمینہ دا تے میرے باپ عبداللہ دا ذکر کر رہے نے نوجوانوں پچھلے جمعہ المبارک تسی سنیا حضرت عبداللہ سرکار دے والد محترم دی شان لیکن آج اسی سناواں گے مختصر جو وقت دے اندر آپ احباب نو سیدہ آمینہ دی شان سرکار صلی اللہ علیہ وسلم دی والدہ دی شان سیدہ آمینہ سلام اللہ علیہا کریم آقا صلی اللہ علیہ وسلم دی امی جان آپ دا بچپنے تے مدینہ طیبہ دے اندر ایک عورت رہندی ہے جدا نام ہے سوتا بنت زہرا بہت بڑی کائنات نجومی عورت ہے کہ ہاتھ دیاں لکیراں ویکھ کے تے تقدیراں دس دیندی ہے تاریخ دی کتاب دے اندر آندا ہے کہ جدو پیدا ہوئی سی ایدا رنگ کالا سی اکھاں نیلیاں سن اور کتاب دے اندر آندا ہے کہ جدو پیدا ہوئی سی تے اے دے باپ نے اپنی بیٹی نو ویکھیا ہی کوئی نہیں غلام نے جا کے باپ نو خبر دیتی کہ تیرے گھر بیٹی پیدا ہوئی ہے کیونکہ پہلا زمانہ سی اونا وقتاں چ زمانہ جہلیہ سی بیٹیاں نو چنگا نہیں سی سمجھا جاندا دفن کر دیتا جاندا سی جلا دیتا جاندا سی بازاراں تے منڈیاں تے ویچ دیتا جاندا سی لیکن جدو سرکار دی آمد ہوئی نا تے میرے نبی فرمایا نا بیٹیاں تے تہاڈے گھراں دے اندر رحمت بن کے تشریف لے کے آندیاں ایسی انہاں بیٹیاں نو میرے نبی نے عزت عطا فرمائی فرمایا نا انہاں نو دفنایا جے نا فرمایا بڑا بختاں والا او جوڑا ہے کہ جنہوں اللہ اولاد پہلی بیٹی عطا کر دے اللہ کرے جنہ دیاں بیٹیاں نہیں اللہ انہوں نے بیٹیاں عطا فرمائے جنہ دے بیٹے نہیں اللہ اس ذکر خیر دا صدقہ انہوں نے بیٹے عطا فرمائے بیٹیاں تے رحمت بن کے آندیاں نے او تے باپ نے آکھیا کہ مینوں بیٹی نہیں چاہی دی انہوں دفن کر کے آ غلام کہندا میں بیٹی نو لیا تے ٹردا ایک جنگل چ آیا دفن کرن واسطے کہن لگا میں قبر نکالی تے قبر دے وچ رکھن لگا تے ہاتھ میں غیب وچ آواز آئی انہوں نہ ماری کہن لگا اٹھیا ارد گرد ویکھیا کوئی چیز نظر نہ آئی کہن لگا دوسری بار رکھن لگا تے ہاتھ میں غیب وچ آواز آئی انہوں نہ ماری کہن لگا اٹھیا ارد گرد ویکھیا کوئی چیز نظر نہ آئی کہن لگا تیسری بار رکھن لگا نا تے ہاتھ میں غیب وچ آواز آئی انہوں نہ ماری جے چنگی نہیں نہ لگدی ایتھے رکھ جا اسیں آپ پال لواں گے اسی انہوں آپ پال لواں گے غلام کہن لگا ذہن چ خیال ہے کوئی بچی عام بچی نہیں بڑی کوئی مقدرہ تے نصیباں والی بچی ہے کہن لگا اس بچی نو لیا میں گھر دے اندر آ گیا کہن لگا دی پرورش کردا رہیا انہوں پالدا رہیا جڑے والے بچی جوان ہوئی تے بچی عرب دی سب تو بڑی کائنہ نجومی عورت بنی ہاتھ دیاں لکیراں ویکھ کے تقدیراں دس دیندی ہے نوجوانوں جدوں کدی کدی اونے مدینہ طیبہ دے اندر آنا تے مدینے دے اندر شور مچ جانا لوگوں سوتا بنت زہرا آئی آ جاؤ لوگوں جنہ اپنے بچیاں دے ہاتھ دیاں لکیراں دکھانیاں ہاتھ دیاں لکیراں وکھا لاؤ نوجوانوں سیدہ آمینہ بھی بچیاں دے وچ پیاں کھیل دیاں نے اچانک مدینے تے شور مچ گیا لوگوں سوتا بنت زہرا آئی لوگوں سوتا بنت زہرا آئی لوگی اپنے بچیاں نو لے کے کتاراں دے اندر کھڑے ہو گئے سیدہ آمینہ بھی کتار دے اندر کھڑیاں ہو گیاں اور نجومی تے کاہنہ عورت بچیاں دے ہاتھ دیاں لکیراں بے کے تقدیراں دس دی ہے بچیاں دے ہاتھ دیاں لکیراں بے کے تقدیراں پئی دس دی ہے جڑے والے سیدہ آمینہ دی واری آئی عورت بول کے کہن لگی لوکو یہ بچی کون ہے لوکی کہن لگے اے آمینہ ہے وہاں بن عبد مناف دی بیٹی ہے اے بڑی کوئی نصیباں والی بیٹی ہے اور نجومی عورت بول کے کہن لگی لوکو میرا علم پیا آخد ہے یا اے بچی آپ نبی بنے گی یا کسے نبی دی ماں بنے کلیئر تھوڑی نبی مل کے بولو سیدی مرشدی کہن لگی کوئی عام بچی نہیں اے دے ہاتھ دیاں لکیراں پیاں دس دیاں یا آپ نبی بنے گی یا کسے نبی دی ماں بنے گی
کہ یعنی سونا دنیا چ زاری دنیا چ آیا بھی نہیں تے پہلا پیاں میرے نبی دے آندیاں بشارتاں پیاں ملدیاں نے پہلا پیاں کدی ابراہیم خلیل اللہ علیہ السلام آ کے دے دے کدی آدم علیہ السلام آ کے دے دے کدی موسیٰ کلیم اپنی امت چ کھڑیاں ہو کے میرے نبی دے آندیاں بشارتاں دے دے تے کترے عیسیٰ روح اللہ کھڑیاں ہو کے اپنی امت چ میرے نبی دے آندیاں بشارتاں دے دے کہ لوگو ایک نبی آوے گا لوگو ایک نبی آوے گا آپ تے افضل ہوے گا پر او دی امت بھی سارے نبیاں دی امتاں نالوں افضل ہوے گی سارے نبی میرے نبی دے آندیاں بشارتاں دے دے حضرات اس نجومی نے آکھیا بڑی مقدرہ والی عورت ہے آپ نبی بنے گی یا کسی نبی دی ماں بنے گی حضرات تو پھر ویلا آیا پھر جدو سیدہ آمنہ نبیاں دے امام دی ماں بنی ہن کس طرح شادی ہوئی تے کس طرح اللہ نے اپنے نبی دی ولادت اہتمام تے انتظام کیتے سرکار صلی اللہ علیہ وسلم دے دادا جی واقعہ یقیناً بہت تاریخاں نے بڑا ایک لمبا چوڑا تفصیلاً لیکن وقت بالکل مختصر ہوندا ہے کوشش کر کے جڑیاں پچیدہ باتاں نے آپ تک پہنچائیاں جان سرکار صلی اللہ علیہ وسلم دے دادا جی حضرت عبد المطلب رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماندے نے ایک رات میں سوتا طواف کعبہ کر کے تے حتیم کعبہ دے اندر آپ فرماندے نے کہ ادھی رات دا ویلا تے ایک بڑا حسین جا بابا میری خواب دے اندر آیا تے آ کے کہنے لگا عبد المطلب جدو صبح اٹھے نا تے اپنے پتر عبداللہ نو نال لئی تے مدینے چلا جائیں اوتے واہ بن عبد مناف دی بیٹی آمنہ جوان ہوگی او دے نال اپنے پتر دی شادی کر کے حضرت عبد المطلب فرمان لگے بابا جی تسی کون ہو بابا کہنے لگا میں 70,000 نبیاں دا دادا حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام آیا 70,000 نبیاں دا دادا حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام آیا حضرات اتھے جملہ دین لگا اپنے دل دی تختی چ لکھو تاکہ جدوں میلاد منانو نہ دل کرے جدوں لوکاں دیاں گلاں سن کے خیال آوے او چھڈ کی جھنڈیاں لا کے کرنا ہے کی چھت تے بنیرے تے لیٹاں لا کے کئی کرنا ہے کی میلاد دے جلوس سے جا کے کرنا ہے پھر اس گل نو اپنے ذہن دے سامنے لے آ کے تے پھر گلیاں بھی سجایا جے اپنیاں چھتاں بھی سجایا جے اپنے بنیرے بھی تے جلوس دے اندر بھی شرکت کریا جے حضرات کسے دا رشتہ پنڈ دا چودھری کراوے کسے دا رشتہ پنڈ دا کمی کراوے کسے دا رشتہ پنڈ دا ناظم کراوے کسے دا رشتہ علاقے دا MNA تے MPA کراوے پر میرے نبی دے امی تے ابو ہونے کہ جنہ دا رشتہ کسے سردار نے نہیں کرایا جنہ دا رشتہ کسے چودھری نے نہیں کرایا میرے نبی دے امی تے ابو ہونے جنہ دا رشتہ 70,000 نبیاں دے دادے ابراہیم خلیل اللہ علیہ السلام نے کرایا انہاں دے تے رشتے دے کیا کہنے کہ جنہ دا رشتہ ایڈی افضل ہستی نے کرایا ہے حضرت عبد المطلب فرماندے نے میں صبح اٹھیا مکے دے عمرہ مکے دے فقراء عرب دے چودھری نال لے آپ فرماندے نے تریا مدینے آ گیا اتھے سرکار دے نانا جی دے گھر دے دروازے چ آئے دستخط دیتی اندروں نانا جی باہر آئے فرمایا لجپالا کدھر آئے ہو دیکھیا نا کعبے دے متولی تے قریش دے سردار بڑیاں ہستیاں آئیاں نے فرمایا کدھر آئے ہو اندر آ جاؤ حضور دے دادا جی اندر چلے گئے بڑی انہاں خدمت کیتی بڑی تواضع کیتی جڑے والے ادھی رات دا ویلا ہویا نا تے ایک پاسے مکی بیٹھ گئے یعنی او جڑے حضرت عبد المطلب دے نال آئے سن مکہ شریف دے اندروں ایک پاسوں مدینے والے بیٹھ گئے سرکار صلی اللہ علیہ وسلم دے نام کیا والے ادھی رات دا ویلا تے حضور دے نانا جی پوچھ دینے لجپالا کدھر آئے ہو حضور دے دادا جی فرمان لگے جی آ میرا پتر ہے اے دا نام ہے عبداللہ تے پورے عرب وچ اے دے ورگا حسین نوجوان کوئی نہیں تے میں سنیا تواڈی بیٹی آمنہ جوان ہو گئی ہے تے میں اپنے پتر دا رشتہ تواڈی بیٹی دے نال کرن آیا حضور دے نانا جی فرمان لگے جی آمنہ اج بھی تہاڈی ہے آمنہ کل بھی تہاڈی ہے اج بھی تہاڈی ہے کل بھی تہاڈی ہے حضور دے دادا جی فرمان لگے جی اس طرح نہیں لوکی رشتے کر دے برادریاں پوچھ دے کاروبار پوچھ دے منڈے دی زندگی بارے پوچھ دے تسی پوچھیا بھی کچھ نہیں تے رشتہ بھی پہ دیندے ہو حضور دے نانا جی فرمان لگے لجپالا جیرا بابا راتی تینوں خواب چ ملیا سی اج 8 دن گزرے او بابا ابراہیم مینوں بھی خواب چ ملیا ہے اور جس بابے نے آ کے تینوں خواب چ آکھیا کہ جا کے شادی کر کے آ اس بابے نے مینوں بھی آکھیا جا کے شادی تو آئیں گے تے انہاں نہ شادی کر دی کہ یعنی رشتہ اللہ انتظام کر رہا ابراہیم 70,000 نبیاں دے دادے نو بھیج کے حضرات اس مجلس دے اندر رشتہ طے ہو گیا نکاح ہو گیا 3 دن مکے والیاں مدینے چ گزارے 3 دن تو بعد جڑے والے سیدہ آمینہ دلہن بن کے مکے آئیاں حضرات شادی نو 3 مہینے گزر گئے ایک دن حضرت عبد المطلب سرکار دے دادا جی نے
اپنے پتر عبداللہ نو کول بٹھایا تے بٹھا کے فرمان لگے پترا ہن تیری شادی ہوگی تے کوئی کاروبار کرو کوئی تجارت کرو. حضرت عبداللہ فرمان لگے بابا جی جس طرح حکم ہے اسی طرح ہوئے گا. آپ فرمان لگے جی میرا قافلہ تجارت دا جا رہا ملک شام, میرا دل کردہ اس قافلے نو تسی لے کے جاؤ. فرمایا بابا جی جو حکم ہے لے کے جاواں گا. نوجوانوں حضرت عبداللہ اس قافلے نو ملک شام وال لے کے جا رہے. الغرض جڑے والے رستے چ مدینہ طیبہ آیا تے خیال آیا کہ جدوں دی میری شادی ہوئی ہے میں مدینے نہیں آیا, کیوں نہ چند دن مدینہ طیبہ گزار جاواں. انہاں دناں جے کتاب دے اندر آندا کہ مدینے دے اندر بخار دی وبا پھیلی سی. حضرت عبداللہ رضی اللہ تعالی عنہ بھی بخار دے اندر مبتلا ہو گئے اور اسے بخار دے نال آپ دا انتقال ہو گیا. مدینے والے مدینے دفن کیتا تے مکے خبر پہنچا دیتی کہ عبداللہ دا انتقال ہو گیا تے اسی دفن کر دیتا ہے. پورے مکے چ کوہرام مچ گیا کہ اتنا حسین نوجوان دنیا چو چلا گیا. چند مہینے ہوئے نے شادی ہوئی نو حضرت عبد المطلب نو خبر ملی تے ترے ترے اپنے گھر دے اندر آئے تے آ کے سیدہ آمینہ دے سر چے ہاتھ رکھیا تے سر تے ہاتھ رکھ کے فرمان لگے آمینہ بیٹی صبر کرنا ہی صبر کرنا ہی. سیدہ آمینہ فرمان لگیاں بابا کالا صبر کرنا ہے. حضرت عبد المطلب فرمان لگے بیٹی آمینہ او تیرا شوہر عبداللہ دنیا چ تر گیا, تیرے شوہر نے ہن واپس مڑ کے مکے نہیں آنا, مدینے والے انہوں مدینہ طیبہ ہی دفن کر دیتا ہے. تے نوجوانوں کیرا رنگ پیش کرائیں ترگے نے دلدار دلاں دے تے وطنوں چکے مہارا اجری بستی نظری آوے اے کنڈ دیتی جد یارا اور لے سجنا اساں تور نبائی تے جان تیرے نا لائی تے جے تو راضی ہو جاویں تے اے مل گئی کل خدائی. نوجوانوں سیدہ آمینہ رو کے فرمان لگے ہمیں عبداللہ کدھروں آ جاؤ. وے عبداللہ میں تے ہلے تینوں رج کے ویکھی آئی کوئی نہیں. حضرات سیدہ آمینہ دن بھی روندیاں رات بھی روندیاں نے. سیدہ آمینہ فرماندیاں ایک رات روندیاں روندیاں میری آنکھ لگ گئی. میں ویکھیا خواب چ ایک بڑا سونا جہا بابا آ گیا تے بابا پوچھدا آمینہ دیے رونی کیوں ہے. سیدہ آمینہ فرمان لگیاں بابا میرا عبداللہ بھی چھڑ گیا آئی, بابا میرا عبداللہ منو چھڑ کے تر گیا آئی. بابا کہن لگا آمینہ روینا میں تینوں مبارک دین آیا واؤ. سیدہ آمینہ فرمان لگیاں بابا میرے سر دا سائیں تر گیا ہے تو منو قادیاں مبارکہ پیا دینا ہے. بابا کہن لگا آمینہ مبارک ہوے نبیان دے امام دی ماں بنن والی. بابا کہن لگا آمینہ میں تینوں مبارک دینا ہے مبارک ہوئے نبیان دے امام دی ماں بنن والی ہے, نبیان دے امام دی ماں بنن والی ہے. سیدہ آمینہ فرما دیا پھر ویلا آیا. آپ فرما دیا میں صبح اٹھی تے میں ویکھیا کہ جیڑا پتھر میرے قدماں دے تھلے آندا موم بن جاندا ہے. پتھر موم بن کے تے سیدہ آمینہ فرما دیا مینوں سلام کردا ہے, مینوں سلام کردا ہے. سچی دسیا جے پتھر حضور دے ماں باپ نو سلام کرن تے پھر کیوں نہ سرکار صلی اللہ علیہ وسلم دے اشاریاں چ درخت تر کے محمد دے قدماں دے اندر آ جا. او جس نبی دے ماں باپ دی اتنی شان ہے, اتنا مرتبہ اتنا مقام ہے تے اس مدینے دے تاجدار دی اپنی کی شان ہوے گی. سیدہ آمینہ فرماندیاں نے کہ صبح اٹھنیاں جیڑا پتھر قدماں دے نیچے آندا ہے آپ فرماندیاں موم بن جاندا ہے, موم بن جاندا ہے نالے سلام کردا ہے آمینہ تینوں سلام ہوے, آمینہ تینوں سلام ہوے, آمینہ تینوں سلام ہوے. حضرات الغرض سیدہ آمینہ فرماندیاں پھر ویلا آ گیا. 12 ربیع الاول شریف دی رات ہے, سموار دا دن ہے. سیدہ آمینہ فرماندیاں خارج منی نور. آپ فرماندیاں پھر
میرے وچوں نور نکلیا تے ایک نور والے نو پھر میں جنم دیتا، ایک نور والے نو جنم دیتا۔ حضرات کتاب دے اندر آندا ہے کہ سرکار دی ولادت نہیں سی ہوئی، ہر پاسے قحط سالی سی، لوگ بھکھے تے پیاسے مر رہے سن، بارش نہیں سی ہو رہی، پر کتاب دے اندر آندا ہے کہ جدو سرکار نے دنیا چ آ کے پہلا سا لیا، اللہ تعالیٰ نے ہر پاسے رحمت دیاں بارشیں نازل فرما دیتیاں، ہر پاسے رحمت دیاں بارشیں نازل فرما دیتیاں۔ تے سیدہ آمینہ فرماندیاں پھر میں ویکھیا میرے ویرے چ رحمتاں ورتان والا آ گیا، رحمتاں ورتان والا آ گیا، سب نو سینے لان والا آ گیا۔ آؤ سارے مل کے حضور دے ثنا خان بن جائیے، تے آؤ سارے مل کے پڑھ لیے رحمتاں ورتان والا۔ اللہ کرے جیڑا پڑھے او دے گھر دے اندر رحمتاں ہی رحمتاں ہو جان، او دے دل دے اندر رحمتاں ہی رحمتاں ہو جان، تے سارے مل کے ثنا خان بن کے پڑھ لو رحمتاں ورتان والا۔ ہتھاں نو جھنڈے بنا کے سرکار دی آمد دا استقبال کرو، رحمتاں ورتان والا۔ آگیاں دی گونج پہ جے سپیکر تو اچھی آواز ہو جائے، رحمتاں ورتان والا۔ اللہ کرے جڑا اچھی پڑھ لے اچھی پڑھ لے اچھی پڑھ لے والا، اے رحمتاں ورتان والا آ گیا، سب نو سینے لان والا۔ سیدہ آمینہ فرماندیاں خارج من نور، آ فرماندیاں پھر میں نور نو جنم دیتا، نور نو جنم دیتا۔ سیدہ آمینہ فرماندیاں نے جڑے والے سونے دی ولادت ہوئی، سیدہ آمینہ فرماندیاں میں مکے دے اندر بیٹھی آؤ، سیدہ آمینہ فرماندے نے میں نگاہاں اٹھا کے ویکھی آؤ، مینوں سامنے ملک شام دے محل نظری آنے لگ پے، مینوں سامنے ملک شام دے محل نظری آن لگ پے۔ اس جمعے دے اجتماع آنے والے ہو، سچی دسیا جے جیڑا نبی مکے بٹھا کے اپنی ماں نو ملک شام دے محل وکھا سکدا ہے، پھر میرا ایمان آکھدا ہے او نبی مدینے بیٹھ کے اپنے غلاماں دا میلاد بھی ویکھ سکدا ہے۔ تے ایسے بات کہہ رہا پرو رحمتاں ورتان والا۔ اللہ کرے سب دے ہاتھ کیمرے دے اندر ریکارڈ ہو جان، تاکہ پتہ چل جائے دیوانے بیٹھے ہیں، رحمتاں ورتان والا آ گیا، سب نو سینے لان والا۔ میرے نبی دی ولادت نہیں ہوئی، لوکی اپنیاں بچیاں نو زندہ دفن کر دیندے نے، لوکی اپنیاں ماما نو بازاراں دے وچ ویچ دیندے نے، لوکی اپنے باپ نو چونک چے کھلاڑ کے مار دینے، لوکی غریباں دے نال سلام نہیں لیندے۔ پر جدو آمینہ دے لال دی ولادت ہوئی، میرے نبی نے فرمایا بیٹیاں تواڈے واسطے رحمت نے، میرے نبی نے فرمایا ماں دے قدماں دے تھلے جنت ہے، میرے نبی نے فرمایا باپ دا چہرہ ویکھنا عبادت ہے، میرے نبی نے غریب نو ایسی عزت عطا فرمائی، سرکار نے بلال نو کعبے دی چھت دے اتے کھڑیاں کر دیتا، پھر اونا ساریاں بھی یہی آکھیا ہوے گا رحمتاں ورتان والا، اے رحمتاں ورتان والا۔ نانا سپیکر تو بغیر ہی پڑھو رحمتاں والا آ گیا، جدو
جدوں تسی گلی سجاؤ، جدوں تسی چھت تے لائٹاں لگاؤ، جدوں تسی جھنڈا لے کے سفید سوٹ پہن کے میلاد دے جلوس دے اندر جاؤ، کوئی پوچھے کی پہ کر دے ہو، انہوں یہی آکھیا جے سب نو سینے لان والا آ گیا، سب نو سینے لان والا۔ نوجوانوں سیدہ آمینہ فرماندیاں جدو سونے دی ولادت دا ویلا آیا اس ویلے کعبے دی دیوار شکستہ ہو گئی، سرکار دے دادا جی کعبے دی دیوار پہ بنا دینے، سیدہ آمینہ فرماندیاں مینوں انج لگے کہ جی میں سونے دی ولادت دا ویلا ہو گیا ہے۔ سیدہ آمینہ نے عرض کیتی یا اللہ دنیا دی عام عورت بھی ہوے ولادت والے کوئی نہ کوئی آ جاندا ہے، وے سونیا ربا میں تے تیرے نبی دی ماں بنن والی آؤ، سونیا میری خدمت واسطے کوئی نہیں۔ سیدہ آمینہ فرماندیاں نے میں ویکھے آؤ اچانک میرے گھر دی دیوار پھٹ گئی، چار اونچے لمبے قدیاں عورتاں اندر داخل ہو گئیاں، میں پوچھنیاں تسی کون آؤ؟ عورتاں کہن لگیاں آمینہ پریشان ہوئی، ایک کہن لگی میں آدم دی بیوی حوا آئی آؤ، دوسری کہن لگی میں ابراہیم دی بیوی سارا آئی آؤ، تیسری کہن لگی میں فرعون دی بیوی آسیہ آئی آؤ، چوتھی کہن لگی میں عیسیٰ دی ماں مریم آئی آؤ۔ سیدہ آمینہ پوچھنیاں نے کدھر آئی آؤ؟ کہن لگیاں آمینہ اپنے مقدرہ چے ناز کرنیاں ماں محمدیاں دائیاں بن کے آئیاں۔ فرمایا آمینہ مقدرہ چے ناز پیا کرنیاں کیسی محمدیاں دائیاں بن کے آئیاں ماں، او یارو سرکار دیاں تے دائیاں بھی نبیاں دیاں بیویاں بن کے آئیاں، ہلے بھی وہ سونے دی شان پوچھنے، ہلے بھی وہ سونے دا مقام پیا پوچھنے کہ جدیاں دائیاں بن کے او اللہ دے نبیاں دیاں بیویاں آئیاں نے۔ تے پھر میرا ایمان ہے کہ جدو او دائیاں گھر دے اندر داخل ہویاں ہون گیا نا، جدو خرج منی نور سرکار دی ولادت ہوئی ہوئے گی، تے میرا عقیدہ پھر جدو انہاں گھر دے اندر نور ویکھیا ہوئے گا، کیونکہ اماں حلیمہ فرماندی جدو سرکار نو اپنے گھر دے اندر لے کے آئی تے پہلا دیوا بال نہیں سا، پر جدو سرکار آئے میں کدی زندگی چ دیوا بال لے آئی کوئی نہیں، ایسا نور ہویا او اماں حلیمہ دے ویرے نور ہو سکدا ہے، تے پھر سیدہ آمینہ دی اس ککھاں والی کلی چے نہیں نور ہو سکدا بلکہ پورے عرب چے نور ہو گیا۔ تے میرا ایمان ہے پھر سارے اماں آمینہ دے گھر وال ویکھ کے ایہی کہندے ہون گے رحمتاں ورتان والا، ایک بڑی بس اپنے ہاتھاں نو جھنڈے بنا کے پڑھ لو، رحمتاں ورتان والا۔ میں نہیں کہہ رہا، اللہ دا قرآن کہہ رہا وما ارسلناک الا رحمت للعالمین، میں نہیں کہہ رہا، اللہ دا قرآن کہہ رہا ورفعنا لک ذکرک، میں نہیں کہہ رہا، اللہ دا قرآن کہہ رہا والضحی واللیل اذا سجا، میں نہیں کہہ رہا، اللہ دا قرآن کہہ رہا الم نشرح لک صدرک، تے پھر جدوں کملی والے دی انی شان پورا قرآن ہی پہ بیان کر دائے، پھر تیرا تے میرا حق بندہ اسیویاں کیے رحمتاں ورتان والا۔ گلے خراب کر لو، جدو جمعہ پڑھ کے فیکٹریاں دے اندر جانا ہے، گھران دے اندر جانا ہے، بس ایک کوئی نعرہ لان دیا جانا ہے سب نو سینے لان والا آ گیا، یتیماں نو بھی مسکیناں نو بھی غریباں نو بھی بے اولاداں نو بھی بے سہاریاں نو بھی میرے نبی نے سینے دے نال لایا، پھر انہاں بھی یہی آکھیا سب نو سینے لان والا، رحمتاں ورتان والا آ گیا، سب نو سینے لان والا آ گیا۔ ماہ ربیع النور شریف دی آمد ہے، سارے احباب بڑی محبت دے نال اس مہینے نو گزارو،
کسرت دے نال درود شریف دے نغمے سرکار دی بارگاہ دے اندر پیش کرو. جنہ اپنے کوٹھے اپنیاں ممٹیاں اپنیاں گلیاں نہیں سجائیاں کوشش کرو لائٹنگ کرو تاکہ پتہ چلے کہ ساڈے نبی دی آمد ہو گئی ہے. پتر دی سالگرہ تے بڑے پیسے لگانے ہیں پر او دی سالگرہ منانی ہے جدے صدقے اللہ نے سب نو پتر عطا کیتے نے. بے اولاداں نو اولاداں تے سانو اللہ تعالیٰ نے ایسیاں برکتاں عطا کیتیاں نے. رب تعالیٰ حاضری قبول فرمائے. آمین. وما الینا الا البلاغ.